خالق کائنات نے ارشاد فرمایا، اللہ نے اپنے قرآن میں ارشاد فرمایا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا بہترین نمونہ تواڈے واسطے رسول اللہ دی زندگی دے اندر ہے۔ آؤ میرے کریم آقا دے غلامو، اللہ نے قرآن میں فرمایا ہے، رب فرماندہ پہ آئے هُوَ الَّذِي يُصَوِّرُكُمْ فِي الْأَرْحَامِ كَيْفَ يَشَاءُ، او اللہ جنہیں میری تے تواڈی شکل ساڈیاں ماواں دے پیٹاں دے اندر بنائی ہے، ماواں دے پیٹاں دے اندر بنائی تے جویں جویں چاہیا ہے اوویں بنایا ہے۔ کسے نو موٹا بنایا اپنی مرضی دے مطابق بنایا ہے، کسے نو پتلا بنایا اپنی مرضی دے مطابق بنایا ہے، کسے نو لمبا بنایا اپنی مرضی دے مطابق بنایا ہے، کسے نو چھوٹا بنایا اپنی مرضی دے مطابق بنایا ہے۔ آؤ پھر سنو سنو، اپنی مرضی دے مطابق اللہ نے بنا کے اللہ نے فرمایا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا، اللہ نے بنا کے تیرے تے میرے اندر دو طاقتاں رکھ چھوڑیاں نے، ایک نیکی دی طاقت رکھی ہے، ایک بدی دی طاقت رکھی ہے۔ ہن میرا تے تیرا کام ہے، اگر نیکی کران گے اللہ دی بارگاہ دے اندر چنگے بن جاواں گے، اللہ دی بارگاہ دے اندر خاص ہو جاواں گے، اگر چے بدی کران گے تے جناب والا جہنم دی اگ دے اندر جانا پوے گا۔ آؤ پھر توجہ کر دے جایا جے، اللہ نے تینوں تے مینوں مقام دے چھوڑے آئے، اللہ نے تینوں تے مینوں طریقہ دسے آئے، اللہ نے تیرے تے میرے اندر دو طاقت رکھ چھوڑیاں نے، طاقت ایک نیکی دی رکھی ہے، ایک بدی دی رکھی ہے۔ کوئی بندہ اے نہیں کہہ سکدا اساں جناب بدی کر کے گناہ کرنے پیاں، گناہ کر کے پھر بھی کوئی کہندا رہے اے تے جناب اللہ دی طرفوں ہے، نہیں، اللہ نے قرآن وچ واضح کر چھوڑے آئے، نیکی دی طاقت بھی میں تیرے چ رکھی ہے، گناہ دی طاقت بھی تیرے چ رکھ چھوڑی ہے۔ ہن تیرے تے وے تو کیڑے پاسے جانا ہے؟ اس ہاتھ دے نال جناب والا قرآن نو لا کے نیکیاں کمانیاں نے کہ ہاتھ جڑا ہے اینو جناب والا اے دے نال چوری کر کے گناہ کرنے نے۔ آؤ سنو سنو، جس ویلے اللہ نے تیرے تے میرے اندر دو طاقت رکھیاں نے، ہن اللہ دی بارگاہ دے اندر سوال کیتا گیا ہے مولا سانو سیدھا رستہ بھی تو عطا کر دے۔ اللہ نے فرمایا وہ بھی میں دس دینا، اللہ نے قرآن فرمایا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا سیدھا رستہ ہے، میرے نبی دی زندگی تے عمل کرو کامیاب ہو جاؤ گے۔ میرے نبی دی زندگی جناب والا، میرے آقا دی زندگی جڑی ہے تیرے تے میرے واسطے بہترین نمونہ ہے۔ آؤ پھر سنو سنو، میرے کریم آقا سونے نبی دی زندگی تے عمل کرنا ہے۔ میرے کریم آقا تشریف لے کے آئے نے، میرے آقا نے آ کے ماں دی عزت دسی ہے، میرے نبی تشریف لے کے آئے تے بقا باپ دا مقام دس آئے، میرے کریم آقا تشریف لے کے آئے نے، غریب نال پیار کرن دا طریقہ دسے آئے، میرے کریم آقا تشریف لے کے آئے نے، میرے آقا نے نیکی کرن دا طریقہ دسے آئے، نماز دا طریقہ دسے آئے، روزے دا طریقہ دسے آئے، حج تے عمرے دا طریقہ میرے آقا نے دسے آئے۔ آؤ پھر سنو سنو، جس نبی نے تینوں تے مینوں اتنیاں شانہ دتیاں نے، تیرا تے میرا حق بن دائے اساں بھی اس نبی نال پیار کریے، اس آقا نال پیار کریے، آقا دی عزت تے پیرا دئیے، اس آقا دے نال وفاواں کریے۔ آؤ پھر دیکھو تے صحیح اس نبی نال کیویں پیار کرنا ہے، اس نبی دی عزت تے پیرا دینا تے کیویں دینا ہے، اس نبی نال وفاواں کرنیاں تے کیویں کرنیاں نے، اس نبی نال محبتاں کرنیاں تے کیویں کرنیاں نے۔ آؤ پھر سن دے جایا جے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو، آؤ پھر دیکھو تے صحیح اج مرحوم دے سال ثواب واسطے آون والےو، حاجی صاحب نے اپنی روح دتی ہے، مدینے دی دھرتی تے جا کے دتی ہے، اللہ دے حوالے جان کیتی تے مدینے دی دھرتی تے کیتی ہے۔ آؤ ذرا توجہ کر دے جایا جے، پھر تساں تے میں بھی اپنے آقا نال پیار کرنا تے کیویں کرنا ہے، آقا نال وفاواں کرنیاں تے کیویں کرنیاں نے۔ آؤ پھر حضرت عمر دے دور اندر لے کے جاواں، پوچھنے حضرت عمر تو میرے آقا نال پیار کرنا تے کیویں کرنا ہے، میرے آقا نال
نال وفا کرنی تے کیویں کرنی ہے میرے نبی نال پیار کرنا تے کیویں کرنا ہے حضرت عمر دے دور دے اندر لے کے جاواں حضرت عمر دا دور ہے جس ویلے حضرت عمر دا دور ہے ادھر مسجد دے اندر جس ویلے اذان ہو گئی ہے اذان دیتی آ کے مؤذن نے اذان دیتی ہے اشہد ان محمد رسول اللہ جس ویلے میرے آقا کریم دا نا دا ہوکا دیتا گیا ہے اللہ دی طرفوں جس ویلے آواز آ گئی ہے اے اذان دا ہوکا دیتا ہے میرے کریم آقا دے صحابہ بھی چل پینے مسجد دی طرف آ رہے ہیں جا کے اللہ دی نماز ادا کر کے آئیے اوے سنو سنو جس ویلے بندہ نماز ادا کر دائے اللہ دی بارگاہ دے اندر کامیاب ہو جاندہ ہے اللہ نو جس ویلے آ کے راضی کر دائے پھر رب بھی ہو دیتے مہربانی کر چھوڑ دائے جس ویلے نمازی ٹر پہنے مسجد دے اندر چل کے نماز ادا کریے ایوے جس ویلے مسجد دا دروازہ پار کیتا ہے مسجد دے سین دے اندر آئے نے اتنی دیر اندر مسجد دے نال ایک گھر لگا ہویا ہے گھر دا پرنالا او دا جڑا ہے او دا رخ جڑا ہے مسجد دے سین دے والے او دے جو کوئی گندگی والی چیز نکلی ہے آکے جس ویلے زمین تے گری ہے او دیاں چھٹاں دی وجہ تو نمازیاں دے کپڑے خراب ہو گئے نے جس ویلے کپڑے خراب ہوئے نمازی حضرت عمر کو لائے نے آکے کہندے نے تساں وقت دے بادشاہ ہو اساں تواڈے کول اس وجہ تو آئے ہیں اس پرنالے چو گندگی آکے گری ہے اے دی وجہ تو ساڑے کپڑے خراب ہو گئے نے ایویں کرو کہ دا پتہ کرے آ جائے پتہ لے آ جائے کیدا گھر ہے حضرت عمر نے پوچھیا دسو تے صحیح گھر کیدا ہے ایک بندہ بولے آئے انہاں کہا قبلہ حضرت عباس دا گھر ہے میرے آقا دے چاچا جان دا گھر ہے انہاں دے گھر دا پرنالا مسجد دے سہن دے اندر ہے اے دے وچوں گندگی گری ہے جدی وجہ تو نمازیاں دے کپڑے خراب ہوئے نے اس وجہ تو کپڑے خراب ہوئے نا تو پوچھیا جانا چاہیے ہے حضرت عمر نے فرمایا جاؤ حضرت عباس نو بلا کے لے کے آؤ اس ویلے حضرت عباس دا پتہ کیتا ہے حضرت عباس اپنے گھر دے اندر موجود کوئی نہیں اس ویلے گھر دے اندر نہ ملے پوچھیا کدھر گئے نے کہندے نے تجارت تے گئے ہوئے نے اتنی گل کیتی حضرت عمر نے فرمایا ہے ایویں کرو گھر دا پرنالا اتارو اتار کے دوسری طرف گلی ول کر دے وہ جس ویلے گھر دا نقشہ بدلے آئے اتنی دیر اندر حضرت عباس بھی تشریف لے آئے نے حضرت عباس نے اپنے گھر دا نقشہ بدلیا دیکھے آئے اپنے گھر والیاں تو آ کے پوچھ دینے آندے نے دسو تے صحیح ساڑھے گھر دا نقشہ کس نے بدلے آئے کہنے میرے گھر دا نقشہ میرے پوچھن تو بغیر بدل دیتا ہے انہاں کہ حضرت عمر نے بدلے آئے قبلہ امیر المومنین نے بدلے آئے اتنی گل جس ویلے کیتی گئی ہے فوراں آپ قاضی دی عدالت دے اندر آئے نے قاضی دی عدالت دے اندر آ کے حضرت عمر دی شکایت لا دیتی گئی ہے اوے سنو سنو دیکھو کوئی آج دا بٹ گجر تے جٹ نہیں آج دا کوئی کھرل تے جناب والا سید نہیں آج جناب والا کوئی وقت دا بڑا حکمران نہیں جڑا جا کے کہندا میں تے جناب والا وقت دا صدر میں وزیر ہوں میرے خلاف عدالت اندر جناب والا کیس نہیں لے کے جایا جا سکدا اے وقت دا بادشاہ 36 لاکھ مربع میل دا حکمران حضرت عمر دی گل کر رہا ہاں جس ویلے قاضی دی عدالت اندر حضرت عباس آئے نے حضرت عباس قاضی دی عدالت اندر آئے نے آ کے جس ویلے شکایت کر دیتی گئی ہے قاضی نے کہا جاؤ جی حضرت عمر نو بلا کے لے کے آؤ جس ویلے حضرت عمر نو بلایا گیا ہے حضرت عمر تشریف لے کے آئے نے قاضی دی عدالت اندر آئے قاضی نے کہا کہندے نے امیر المومنین نو کہندے نے اوے عمر دسو تے صحیح تساں حضرت عباس دے گھر دا پرنالا بدل دیتا ہے گھر دا نقشہ بدلے آئے پوچھن تو بنا بدل دیتا ہے آندے نے میں ایویں کیتا ہے لیکن میرے گواہ موجود نے اینا نمازیاں تو پوچھ لو اینا نو پوچھو اینا دے پرنالے تو کچھ گند گرے آئے جدی وجہ تو نمازیاں دے کپڑے خراب ہوئے نے عمر تو برداشت نہیں ہویا اللہ دے گھر دے اندر گندگی آ کے گرے نمازیاں دے کپڑے خراب ہوئے اس وجہ تو میں اینا دا پتہ کیتا ہے گھر دے اندر نظر کوئی نہیں آئے میں گھر دا پرنالا بدل دیتا ہے
اتنی گل کیتی حضرت عباس بول پے آندے نے قاضی جی عمر نو پوچھو تے صحیح اینو کی پتا ہوئے اے میرے گھر دا پرنالا کیویں بدل سکدا ہے اینو نہیں پتا اے پرنالا اے دے تو بھی وڈی شان والا میرے کریم آقا لا کے گئے ہوئے نے یہ چھوٹے موٹے بندے نے پرنالا نہیں لایا میرے آقا لا کے گئے ہوئے نے اتنی گل جس ویلے کیتی ہے حضرت عمر دے بدن تے لرزہ تاری ہو گیا ہے اکھاں چوں آنسو نکل آئے نے رو کے آندے نے قاضی جی عمر دا جرم ثابت ہو گیا ہے عمر جڑا ہے دا جرم ثابت ہو گیا ہے تساں جویں سزا دینا چاہو مینوں دے سکدے ہو کیونکہ میرے آقا نے جڑی چیز لا دیتی ہے موت جگہ تو کیویں پٹ سکنا کیویں مینوں کھاڑ سکنا ایک کیوں نہ ہوئے کہ جنابے والا وقت آ گیا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم سونے کریم آقا صلی اللہ علیہ وسلم میرے آقا دے نوکر حضرت عمر بولے نے آندے نے جی میرا جرم ثابت ہو گیا ہے آج دا کوئی وقت دا حکمران ہوندا کہندا میرے خلاف کیویں گل کیتی گئی ہے لیکن حضرت عمر دا عشق کہندے نے جس ویلے پرنالا میرے آقا نے لا دیتا ہے مینوں کیڑی جرت ہے مینوں پٹ دیواں بوٹا گجراتی بولیا کہ این عشق جنانو لگ جاندا سک جاندے وانگ کنیا دے کچھ سک جاندے کچھ مک جاندے لوگ مار دیندے نالے تان دے تے ہجر فراق جتھوں دائے پایا پھیرا گھر اجڑ جاندے خانے دانیاں دے بوٹے عشق دے بجے کدی نہیں چھٹ دے قیدی چھٹ جاندے جیل خانے دے میرے کریم آقا دے غلامو آؤ ذرا میرے کریم آقا نال پیار تے عشق دیکھو جس ویلے بندہ میرے آقا دے عشق دا قیدی ہو جاندا ہے پھر روح تے نکل جاندی ہے لیکن بندہ جنابے والا بندے دے وچوں عشق نہیں نکل سکدا اوے تساں دیکھے آئے میرے نبی دا ایک نوکر اس جگہ تو چل کے مدینے گیا رستے اندر ہر بندے نو کالا کر کر کے کہندا رہا ہے او یارو دعا کرو میں آقا دے دیس چو واپس نہ میری روح اس جگہ تے نکل جاوے یعنی پتہ چلے آئے بندہ میرے آقا دا وفادار ہوئے دل چے سچا عشق ہوئے میرے آقا نو قبول کر ری لین دینے آؤ پھر دیکھو تے صحیح حضرت عمر تو قربان جاواں کہنے نے میرا جرم ثابت ہو گیا ہے جیڑی سزا دینی ہے دے دیو قاضی کہنے نے میں کرو جاؤ پھر جا کے پرنالا جیڑا ہے انہوں اتار کے اسے جگہ تے واپس لا دیو اتنی گل کیتی ہے حضرت عمر نے حضرت عباس تو پوچھا ہے آندے نے قبلہ دسو تے صحیح میرے آقا نے پرنالا کے میں لایا سی عمر چاندہ میں اوے پرنالا جا کے لا دیواں اتنی گل جس ویلے کیتی ہے حضرت عباس نو جس ویلے میرے آقا دا زمانہ یاد آیا ہے اکاں چوں آنسو نکل آئے نے میرے آقا دا زمانہ یاد آیا ہے رو کے آندے نے عمر تینو کیڑی
گل دساں تینوں کیڑیاں گلاں سناواں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم میرے آقا نے جس ویلے گارے دا آرڈر دیتا ہے جس ویلے گارا تیار ہو گیا ہے ایک درخان نو فرمایا جا لکڑی دا پرنالا بنا کے لے کے آ جس ویلے لکڑی دا پرنالا آ گیا ہے لکڑی دے پرنالے تو بعد میرے کریم آقا سونے نبی نے فرمایا چاچا چلو پرنالا لاؤ کہندے نے جس ویلے میں پرنالا لاؤں لگا ہوں چھت میرے ہاتھ تو اچھی سی میرے کریم آقا نے فرمایا چاچا جان ایویں کرو کہ میرے قریب آ جاؤ میں زمین تے بیٹھنا ہوں تسی میرے کندھیاں تے سوار ہو جاؤ میرے کندھیاں تے سوار ہو کے پرنالا لانا ہے حضرت عباس جس ویلے گل سنا رہے نے سنا دیاں کنچوں آنسو بھی نکل رہے نے نالے رو رہے نے نالے میرے آقا دیاں گلاں سنا رہے نے آندے نے میں آقا کریم سونے نبی دے کندھیاں تے قدم رکھیا ہے جس ویلے میں جا کے پرنالا لایا ہے میرے نبی دیاں زلفاں دے اندر میرے آقا دیاں زلفاں دے اندر گارا گریا ہے مٹی نے آ کے میرے آقا دیاں زلفاں نو چومیا ہے جس ویلے مٹی نے آ کے میرے آقا دیاں زلفاں نو چومیا ہے گارا میرے آقا دیاں زلفاں چ گر گیا ہے حضرت عباس کہندے نے عمر میں جس ویلے پرنالا لا لیا میں اٹھ کے کھڑا ہو گیا میرے کریم آقا نے پرنالے وال دیکھا ہے نالے پرنالے وال دیکھ کر نالے میرے وال دیکھ کے میرے آقا خوش ہو رہے سن اتنی گل کیتی ہے حضرت عمر کہندے نے پرنالا تے میں بھی واپس لا دینا لیکن ایک میری بھی نکی جی شرط ہے اگرچہ تساں قبول کر لو جنہ جرم ثابت ہو جائے گل تے کوئی نہیں کر سکدا لیکن پھر بھی قبول کرو تے تہاڈی مہربانی ہے انہاں کہا بولو کیڑی گل ہے آندے نے پرنالا میں لاواں گا گارا میں بناواں گا لیکن ایک چھوٹی جی میری بھی قبول کر لو جویں میرے آقا زمین تے بیٹھے سن اج میں اوویں بواں گا تساں میرے کندھیاں تے سوار ہو کے پرنالا لانا ہے میرے آقا دیاں زلفاں دے اندر تے مٹی گر گئی سی لیکن میریاں زلفاں دے اندر مٹی دے بک بھر بھر کے سٹنے نے تاکہ میرے آقا دی سنت بھی ادا ہو جاوے اتنی گل جس ویلے کیتی ہے پرنالا اپنی جگہ تے دوبارہ لا دیتا گیا ہے جس ویلے پرنالا لگا حضرت عمر اٹھ کے جاون لگے حضرت عباس نے انہاں دا بازو پکڑ لیا ہے جس ویلے بازو پکڑیا تے نالے چیخاں نکل گئیاں نے ایویں کر کے حضرت عمر نو کلاوے دے اندر لے لیا ہے ایویں سینے لا کے رو پے نے آندے نے عمر او یارا پوچھے گا نہیں او تو میرا یار بھی ہے تیرے خلاف میں قاضی دی عدالت اندر آیا ہوں جس ویلے اتنی گل کیتی ہے حضرت عمر کہندے نے یار کنج دیاں گلاں کر رہے ہیں میرا تے جرم ثابت ہو گیا ہے مجرم دی کیڑی جرت ہے جا کے گلاں پوچھدا رہے جا کے سوال کردا رہے اتنی گل کیتی حضرت عباس کہندے نے یارا اس وجہ تو میں قاضی دی عدالت اندر نہیں گیا میں تینوں ذلیل تے تنگ نہیں سا کرنا چاہندا میں تے صرف اس وجہ تو گیا ہاں مینوں پتہ ہے عمر جدا باپ نو 5 اونٹ چراون واسطے دیندا سی اے تو 5 اونٹ نہیں سن چرائے جاندے ایک اونٹ ادھر جاندا سی دوسرا ادھر دوڑ جاندا سی لیکن جس ویلے میرے نبی دی غلامی دے اندر آیا اج 36 لاکھ مربع میل دا حکمران بن گیا ہے دیکھنا اے چاہنا سا عمر نو میرے آقا دی ادا پیاری کہ اپنی انا پیاری ہے اے دیکھنا چاہنا سا عمر نو اپنی انا پیاری کہ آقا دی ادا پیاری بس اتنی گل دیکھنا چاہنا سا تو تے میرے آقا دا سچا عاشق نکلے آئے پتہ چلے آئے عشق ہوئے تے انجدہ ہوئے اپنی ساریاں خواہشاں اپنے سارے فیصلے اپنے سارے حکم واپس لے جاون پر میرے آقا دے دردی غلامی نو قبول کر لے آ جائے آج یارا تیرا تے میرا چہرہ سلامت ہے آج تساں تے میں بچے ہوئے ہیں صرف میرے آقا دی وجہ ورنہ یاد رکھو او پرانے وقت پرانے دور بھی گزرے کہ جدو لوگاں نے گناہ کرنا اور اونا دی پیشانی تے لکھیا جانا دروازے دی دہلیز تے لکھیا جانا تے جے کوئی بڑا وڈا گناہ کر لینا رب شکل بدل دینا لیکن ہون اساں جناب تسی دیکھو نا کہ اس جگہ تے
تساں جناب آئے ذکر رسول دی محفل وچ بیٹھے ہیں، ہر بندے دا کوڈ کھول کے موبائل دا چیک کر لیں، جتنے اسی پاک ہاں 1 منٹ پتہ چل گیا، لیکن ان دے باوجود بھی میرا تواڈا کسی دا چہرہ نہیں بدلیا، ساڈے گناہ اچھالے نہیں گئے، ساڈے عیب لوگاں دے سامنے رکھے نہیں گئے، او دی وجہ کی ہے؟ صرف رسول اللہ دی ذات ہے۔ جے حضور نہ ہوندے تے لگ خبر جانی، چودھری صاحب نہیں سن رہنے، ساڈے ورگے خطیب صاحب نہیں سن رہنے، یہ ساریاں جناب استاں صرف میرے آقا دی ذات دی، یہ حضور دی وجہ ہے کہ جناب کوئی گجر صاحب ہے، کوئی قاری صاحب ہے، کوئی چودھری صاحب ہے، کوئی بٹ صاحب ہے، کوئی وزیر صاحب ہے، کوئی چیئرمین صاحب ہے، یہ صاحب یہ صرف حضور دی وجہ تو لگا ہے۔ جے اساں حضور دی ذات تو حضور دے در تو پھر گئے تے یاد رکھنا نہ دنیا دے رواں گے نہ قبر و حشر۔ تساں دیکھیا نہیں جنہاں نے میرے نبی دی عزت دے خلاف کم کیتا، دیکھیا نہیں آپ بھی ذلیل ہو رہے ہیں اور انہاں دی نسلاں بھی ذلیل ہونی ہیں۔ قرآن کہندا وللہ العزت ولرسولہ وللمؤمنین، قرآن کہندا عزت اللہ واسطے، اللہ دے حبیب واسطے، جے اللہ دے رسول دی عزت نہیں تے پھر تیری میری بھی عزت نہیں۔ پہلے یہ دو چیزاں نے، اللہ دی عزت ہو کرو، اللہ دے رسول دی عزت کرو، پھر فرمایا وللمؤمنین، ہن تہاڈی واری آ گئی، پھر تہاڈی واری، پھر میری واری۔ جے اساں اللہ دے رسول دی عزت نہیں کرنی تے پھر یاد رکھنا اسی ذلیل تے ہو سکنے ہیں، عزت دار کدی ہو سکدے نہیں۔ ہن تے جناب اے دور آ گئے اساں جناب اپنی اکھیں ویکھیا حضور دے گستاخاں نو، آسیہ ملونہ نو ملک تو رہا کیتا گیا، تے بدلے دے اندر علماء نو جیل سٹیا گیا۔ اس ملک دے اندر تساں دیکھیا ہے اے تسی امیر لوگ جڑے تھے کہندے نا اسی چودھری صاحب، انہاں تو پوچھو جناب جدو سودا خریدن جاندے تو حشر کی ہوندا، اتنا کچھ ہون دے باوجود پھر بھی ریاست مدینہ دے نعرے لگے۔ ریاست مدینہ کینوں کہندے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اچھا تے بولو۔ آپ جدوں حکمران بن گئے نا، خلیفہ بن گئے، جناب چکیا اینج کر کے اپنا سامان تے رکھیا موڈے تے، جناب صبح ٹور پے۔ جناب کدھر جا رہے ہو؟ جی میں تجارت کرن جا رہے ہیں، آخر گھر والیاں دا بھی تے خیال کرنا ہے کہ جی حضرت جے تساں جانا ہے تے اے رعایا دا کون خیال کرے؟ انہاں نو کونے کنے سامنے انج کرو تہاڈی تنخواہ لا دینے ہیں تسی ایتھے ہی رہیا کرو۔ آپ نے فرمایا ٹھیک ہے لاؤ پھر، تے انہوں نے کہا دسو پھر تنخواہ کتنی ہونی چاہیے؟ حضرت ابو بکر نے فرمایا جو تہاڈا دل کرے لا۔ نہیں تسی دسو جی۔ آپ نے فرمایا جے میرے تو پوچھ دے ہو نا تے پھر انج کرو جتنی مدینے دے مزدور دی تنخواہ ہے اتنی ابو بکر دی لا دو۔ انہوں نے کہا جے گزارا نہ ہویا، انہوں نے کہا پہلے میں مزدور دی بڑھاواں گا، ابو بکر دی آٹومیٹک بڑھ جائے۔ اینو کہنے ریاست مدینہ۔ اتنا کچھ کرن دے باوجود ساڑھے چہرے سلامت نے، صرف رسول اللہ دی وجہ ہے، اے حضور دی وجہ ہے۔ حضور دی وجہ نہ ہوئے تے چہرے کدی سلامت بچن۔ تیسے وجہ تو کہنا کہ مہربانہ سلطانہ زیشانہ وڈے کرم کمائے نی بھلائے ہوئی ککھاں وچ رل دے سن بخت میرے ہو
لکھوں لکھ بنائے نی بھلا ہوئی تے کلر شور زمین چے مہربانہ بوٹے کرما دلائے نی بھلا ہوئی پتہ سارا سردار نو کتے آندہ ہو پر دے بات پائے نی بھلا آؤ میرے کریم آقا دے غلامو آخری گل میرے آقا دے عشق دی سن دے جاؤ میرے نبی نال پیار کرنا تے کیویں کرنا ہے آخری گل کر کے اجازت چاہواں گا آؤ پھر 14 صدیاں پہلے میرے نبی دا دور سونے آقا دے دور دے اندر جس ویلے میرے آقا نے جنگ دا اعلان کر دیتا ہے جنگ دے اعلان دے دوران جس ویلے جنگ دا اعلان کیتا ہے میرے نبی دے صحابہ نے سامان نو بن لے آئے بن کے جس ویلے جنگ دی طرف ٹر پہنے آؤ پھر سنو حضرت کعب بن مالک دی گل سناواں حضرت کعب دا کھجوراں والا باغ پکیا آیا ہے دل اندر خیال آیا اوے کعب وے کر کھجوراں والا تیرا باغ پکیا آیا ہے جلدی نال کھجوراں اتار کے آقا دے نال شامل ہو جاواں گے جس ویلے اتنا خیال آیا ہے کھجوراں اتار دیاں پتہ نہیں چلیا وقت گزر گیا ہے جس ویلے وقت گزریا ہے میرے کریم آقا جنگ تو واپس تشریف لے کے آئے نے جس ویلے جنگ تو واپس تشریف لے کے آئے نے اوے سنو پنڈ تادر خان دیریے دے رہن آلے ہو اوے ضلع جیلم دے رہن آلے ہو آؤ ذرا توجہ کرے آجے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم میرے آقا نال وفا کرنی تے کیویں کرنی ہے حضرت کعب بن مالک تو سکتے جایا جے جس ویلے حضرت کعب آپ والے میرے آقا دے نال نہیں گئے اتنی دیر اندر میرے آقا تشریف لے کے آ گئے نے میرے آقا دی بارگاہ دے اندر جس ویلے میرے آقا دی بارگاہ دے اندر ایسے لوگ آئے جنہاں نے اتوں تو کلمہ پڑھے آئے اندروں منافق سن میرے آقا کو لائے نے میرے آقا کو لائے میرے نبی نو آ کے بہانے پیش کیتے نے جس ویلے بہانے پیش کر دے رہے میرے آقا نے ٹور دیتا سارے آنو اتنی دیر اندر حضرت کعب تشریف لے کے آئے نے میرے آقا نے حضرت کعب بن مالک نو کے آئے کہندے نے کعب دسو تے صحیح کس وجہ تو تسا نہیں آئے اس ویلے حضرت کعب نے گل کیتی ہے رو کے آندے نے آقا بہانہ نہیں لاون آیا آقا جھوٹ بھی بولا تے تواڈے رب نے تانوں دس دینا ہے میں کیویں تواڈے سامنے دوسری زبان کر سکنا وا اتنی گل کیتی ہے جس ویلے اللہ دا نام آیا ہے میرے آقا نے فرمایا اچھا کعب اس جگہ تو اٹھ کے چلا جا جدوں تک تینوں رب معاف نہیں کردا میں بھی تینوں معاف نہیں کرنا میں تیرے نال نہیں بولنا اتنی گل جس ویلے میرے آقا نے کیتی ہے فرمایا مدینے چوں میرا منن والا بھی تیرے نال نہیں بولے گا اوے سنو اتنی دیر اندر حضرت کعب دی آنکھاں چوں آنسو نکلے جس آقا دے بنا ایک پل نہیں گزردا اج میرے آقا فرماون میں تیرے نال نہیں بولنا ایویں جناب والا وقت گزردا گیا ہے میرے آقا دا بلاوا آیا ہے اپنی گھر والی نو دے گھر ٹور دے اگوں پوچھتے نے آقا تو جا کے پوچھ کے آؤ طلاق دے کے بھیجنا ہے ایویں ٹور دئیے میرے آقا فرمایا طلاق نہیں دینی ایویں ٹور دے جس ویلے ٹور دتا گیا ہے گزر دیاں آج 49 دن گزر گئے پر میرے آقا ناراض نے ایک گل میں اس وجہ تو سنا رہا ہوں کہ صرف پتہ اتنا ہونا چاہیے اسی ایک دن دعا منگی نا یا اللہ کوئی 2-4 ہزار دی ضرورت عطا کر ایک دن 1000-2000 ملے نا اسی نماز چھوڑ دینے ہیں دیکھو جی میں تو نماز پڑھن گیا سا میری دعا ہی نہیں قبول میں تے جناب گیا سا میری تو رب نے گل ہی نہیں منی یارا تساں اللہ دی بارگاہ دے وچ بھی جناب ہر جگہ تے ایک جیسا لہجہ ایک جیسا چہرہ لے کے نہیں یہ تے او مالک ہے او دی مہربانی ہے اللہ نے سانو حضور دی امت شمار کر یہ او دا کرم ہے تے حضرت کعب بن مالک 49 دن گزر گئے میرے نبی نہیں بول رہے
میرے نبی نہیں بولے میرے نبی دے پیچھے نماز بھی پڑھنا دیں جب نماز پڑھنے واسطے حضور دے پیچھے آنا نا تے حضرت کعب بن مالک نے میرے آقا دے پیچھے نماز پڑھنی پھر ان چہرہ چک کے جدوں انج کر کے میرے نبی وال دیکھنا حضور نے اپنی نظراں پھیر لینیاں حضور نے اپنی نظراں ہی پھیر لینیاں تے پھر جدوں حضرت کعب نے چہرہ تھلے کرنا نا تے میرے نبی نے اپنی ترچھیاں نگاہاں نال اپنے غلام حضرت کعب وال دیکھنا ہاں جی کچھ بھی ہوئے میرے نبی مہربان جو ہوئے ہاں جی حضور کدی بھی اپنے غلاماں تے ناراض ہوندے اپنے غلاماں نو بس انہاں قبول ہی کیتا ہے تے وقت آیا 49 دن گزر گئے 49 دنوں تو بعد نا کسے نے آ کے مدینے چ آواز لائی او کعب کتھے ملے گا بھئی اسی کعب نو ملنا ہے لوگاں نے دسیا او گھر ہے اتنی دیر وچ آیا دروازے تے حضرت کعب نو کہندا ہے میں روم دے بادشاہ دا سفیر آیا کون آیا وہاں روم دے بادشاہ دا سفیر تے روم اتنا وڈا ملک سی اے امریکہ اے انگلینڈ اے برطانیہ اے جتنے علیحدہ علیحدہ ملک ہیں نا اس ویلے سارے ایک سن اے سارے نو ملا کے اتنا وڈا ایک روم بندا سی اس روم دے بادشاہ دا سفیر آیا ہے حضرت کعب دے کول لیکن حضرت کعب دا جگرہ ویکھو نا حضور 49 دن نہیں بولے لیکن حضرت کعب نے نہیں کہا کہ میں ان حضور دے خلاف ہو جاؤں خلاف بھی نہیں گئے حضور نال محبت بھی ہوئے کر رہے ہیں حضور دے پیچھے نمازاں بھی ہوئے پڑھ رہے ہیں لیکن میرے نبی دے خلاف نہیں گئے حضرت کعب نے دسیا ہے جے سونا اوے میرے دکھ وچ راضی اساں سکھ اونا تو وارے قبول محمد بخشا راضی رہن پیار آؤ میرے آقا دے غلامو حضرت کعب نو 49 دن گزر گئے نے دروازے تے جس ویلے سفیر آیا ہے آ کے کہندا تیرا نام کعب ہے آپ نے فرمایا ہو میرا نام کعب ہے آندا سنیا ہے تو محمد دا کلمہ پڑھیا ہے انہیں کہا بالکل میں آقا دا کلمہ پڑھیا ہے آندا میں بھی سنیا ہے تیرا نبی تیرے تے ناراض ہے آندا بالکل میرے آقا میرے تے ناراض نے آندا پھر تیرے کول روم دے بادشاہ دا پیغام لے کے آیا ہاں روم دے بادشاہ دا سفیر آیا ہوا حضرت کعب نے کہا 10 کی پیغام لے کے آیا ہے آندہ اس وجہ تو تیرے کو لایا ہوا میرا بادشاہ کہہ رہا ہے تینو ادھے روم دے حکمرانی دے دیاں گا ادھے روم دے جناب والا کنیزہ دے دیاں گا ادھے روم دے نوکر دے دیاں گا ادھی دولت بھی اپنی دے دیاں گا لیکن میرے نال ہاتھ ملا لے بس اتنی گل میں نو دس دے تیرے نبی تے حملہ کرنا ہے دس تیرے نبی تے حملہ کرا تے کیویں کراں جس ویلے اتنی گل سنیے حضرت کعب نو دے بدن تو پکڑے آئے ایویں او دے گریبان تو پکڑے آئے پکڑ کے جھنجھوڑ کے فرمایا اوے موزیا اس جگہ تو دفع ہو جا تو میرے نبی دے بارے گلاں کر رہا ہے اگرچہ تو سفیر نہ ہوندا سفیر دا قتل اگرچہ جائز ہوندا اج میں تیرا قتل کر دینا سی تو تے کہنا ادھی حکمرانی دے دیاں گے ادھے نوکر تے ادھیاں کنیزاں تے ادھی دولت دے دیاں گے مینوں تو پوری دنیا دی حکمرانی دے دے پر اتنا تو ساکھو اتنا سا کہہ دئیے کہ کاش ساڑھے آقا دے قدمہ اندر کنڈا چوب جائے کعب تو کنڈا چبنا بھی برداشت کعب تو کنڈا چبنا بھی برداشت نہیں ہوئے گا جس ویلے اتنی گل کیتی ہے فرمایا دفع ہو جا اور جس ویلے ٹور دیتا ہے رات دا ویلا آیا ہے 49 دن 49 راتاں گزر گئیاں نے آج 50 نمبر والی رات گزر دی پئی ہے 50 نمبر والا دن آ رہا ہے اوے دیکھو تے صحیح اوے میرے کریم آقا دے غلامو پیار ہوئے تے انجدہ ہوئے 49 دن میرے آقا نہ بولن پھر بھی میرے آقا دے در تو منہ نہیں موڑیا جس ویلے 49 دن گزر گئے نے آج مسلح بچھایا آیا ہے مسلح بچھا کے اپنی چھت آ کے جس ویلے نماز نفل نیت لئیے ایویں جس ویلے سجدے دے اندر آئے نے ایویں کر کے حضرت کعب دیاں چیخاں نکل گئیاں رو کے آندے نے مولا کعب دیا جے حال ہو گیا ہے
کعب نال کافر بھی ہاتھ ملاون دیاں گلاں کر رہے نے یا اللہ کرم فرما دے ہن تے میرے تے راضی ہو جا تیرے نبی دے خلاف میں نہیں جا سکدا اوے حاجی صاحب دے سالے ثواب واسطے آون والے ہو جویں انہاں نے بار بار اکو گل کیتی ہے او یارو دعا کر دیو میں اس جگہ تو واپس نہ آواں سونے دے دیس اندر ہی روح نکل جاوے ایویں حضرت کعب بھی رو رہے نے ایویں رو رہے نے لگدا ہے عشق جڑا ہے او تو چل دیاں حاجی صاحب دی جھولی دے اندر بھی آیا ہے حضرت کعب رو کے آندے نے مولا میں تیرا ہی غلام تیرا بندہ ماں نالے تیرے نبی دے در دا نوکر ہاں یا اللہ کرم کر دے اج میرے نال جناب والا اج تے میرے نال دشمن بھی جڑا ہے ہاتھ ملاون دیاں گلاں کر رہے نے اتنا میں ہو گیا یا اللہ مینوں معاف کر دے اس ویلے اتنی گل کیتی ہے روندے پے نے ادھر فجر دا ویلا آیا ہے مسجد نبوی دے وچوں آواز آئی ہے اوے کعب تینوں مبارک ہوے سونا نبی تیرے تے راضی ہو گیا ہے کعب تینوں مبارک ہوے جس ویلے مبارکی دیاں گلاں سنیاں نے حضرت کعب میں روندے پے نے دروازے تے دستک ہوئی ہے جس ویلے دروازہ کھولیا ہے باہروں آواز آئی ہے میرے نبی دے قاصد نے آکھیا ہے السلام علیکم ورحمت اللہ جس ویلے سلام کیتا ہے حضرت کعب رو پے نے آندے نے یارو تساں تے میرے نال بول دے نہیں سو تساں تے میرے نال گل نہیں سو کر دے اج کیویں بولے ہو اگوں میرے آقا دا نوکر بولے ہو اوے کعب کنج دیاں گلاں کر رہا ہے یاراں دے بنا یار کیویں رہ سکدا ہے یار کے کر کی کر سکنے ہاں سب تو پہلے تے آقا دی محبت ہے جدوں آقا نے منع کر چھوڑیا ہے پھر تیرے نال کیویں بول لیکن جس ویلے حضرت کعب اتنا روئے نے اللہ دی بارگاہ دے وچ معافیاں منگیاں نے تے بول کے شاعر بولے آئے روون دل دی اوے میل گواوے اوے نالے وچھڑے یار ملا اوے اوے قسم خدا دی اوے رومن والا اوے کدی بے مراد نہ جا آؤ میرے آقا دے غلامو جس ویلے روئے نے آکے قاصد نے پیغام دیتا ہے آنگا یارا تینو مبارک ہوئے آقا تیرے تے راضی ہو گئے نے اتنی گل جس ویلے کیتی ہے آپ دیاں جیباں جڑیاں نے درہم تے دینار دینال بھریاں ہویاں نے جیب اندر جناب والا پیسے ہی پیسے نے ایویں جلدی نال بٹن کھولے نے جلدی نال کھول کے بٹن اپنی قمیض نو اتارے آئے اتار کے آندے نے یارا اپنا ہاتھ کر دے جس ویلے ہاتھ کیتا ہے او دی تلی تے قمیض رکھ کے کہندے نے آندے نے تو میرے آقا دے راضی ہون دی مینوں آ کے مبارک دتی ہے اے میں تینوں انعام دے رہا ہاں لیکن جس ویلے خود کنا نال جا کے سناں گا کہ میرے آقا راضی ہو گئے نے تو جان بھی منگے گا میں تینوں او وی دے دوں پتہ چلیا کہ بندہ میرے نبی دا وفادار ہے کہ حضرت کعب آئے میرے آقا کو آندے نے یا رسول اللہ جس باغ دے پچھوں تساں ناراض ہوئے سو نا مینوں انج دا باغ نہیں چاہیے سونے آئے توانو دیتا اپنے کول رکھو مینوں انج دا باغ نہیں چاہیے تو حضور نے اتنی گل کیتی نا حضور دی بارگاہ چاہ کے حضرت کعب نے اتنی گل کیتی حضور نے اگوں بھی میرے آقا سن دو نمبر تویز دیون والا پیر نہیں سی میرے نبی سن میرے نبی نے فرمایا نہیں کعب انج نہ کر ایویں کر کچھ حصہ اپنے بچیاں واسطے بھی رکھ انہاں دا حق ہے حضرت کعب کہندے نے یا رسول اللہ جے میں تہاڈا دل کرے جتنا مینوں دے دو جتنا خود رکھو میرے نبی فرمایا نہیں جے میں تیرا دل کرے آندے نے یا رسول اللہ چلو ادھا میں رکھنا ادھا تساں ہاں جی تے حضرت کعب نے اتنی تکلیفاں تو بعد اتنی مشقت تو بعد پھر بھی میرے نبی دا در چھوڑیا نہیں تے یاد رکھو جڑے میرے نبی نال وفا کرن میرے نبی دے در تے آ کے جھک جاون دنیا تے بھی وہ کامیاب ہو جاندے نے قبر و حشر اور یہی پیغام تحریک لبیک دا ادنا جہا خادم تانوں دیون آیا
کہ تساں حضور دے دین نال چلو، حضور دے دین نال وفا کرو. یاد رکھو تساں جتنے وڈے مرضی چودھری ہو جاؤ، تساں جناب جتنے تسی آسمانہ تو اڈنا شروع کر دیو، لیکن یاد رکھنا میرے نبی دی محبت نہیں تے توانو کامیابی ملنی نہیں. یاد رکھو قبر اندر نہ جناب کسے وزیر نے آنا، نہ ایم پی اے، نہ ایم این اے، نہ کسے چیئرمین نے آنا. قبر چانا رسول اللہ نے تے جے حضور نال وفا کیتی ہوئی تے گل بنی. جے حضور دے نا تے تگو دو کر کے انگوٹھا لایا تے کہاں گے سونیا اے چلے جے مولوی آندے سن سانو کہنے سن حضور دے نا تے چاہیدا سانو اساں ہور کچھ نہیں ویکھیا، تہاڈا نا سن کے اساں بھی انگوٹھا لا کے آ گئے ہن تہاڈی مرضی جدھر کرو. تے میرے نبی نے پھر او خالی چھوڑن گے نہیں. حضور نال وفا کرو، دنیا تے بھی کامیاب ہو جاؤ گے، قبر و حشر بھی کامیاب ہو جاؤ گے. سید بول کے کہہ گیا ایک کوئی گل باقی رہے گا نہ چمن رہ، بس رسول اللہ کا دین حسن رہ، سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت زبانوں پر سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ، تاجدار ختم نبوت. اول تو لے کے آخر تک تقریر مک گئی. بالکل پریشان نہیں ہونا کہ مولوی صاحب نہ ہونا اے دے خلاف بھی عدم اعتماد لے کے آواں گے تے جان چھڑے گا. بالکل تقریر مک گئی ہے. تساں جناب میرے آقا دی عزت دا نعرہ مارو، تقریر مک گئی. تاجدار ختم نبوت. بلے بلے بلے، اللہ تاڑے جذبے نو سلامت رکھے. ایویں زور لا کے نعرہ مارو، پتہ چلے کہ حضور دے دیوانے بیٹھن. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. اللہ پاک حضور دا صدقہ حاجی صاحب نو کروٹ